دی حمد و ثنا اللہ جل شان دی ذات واسطے خاص ہے جڑا ساری کائنات دا خالق بھی ہے، مالک بھی ہے، داتا بھی ہے، غوث بھی ہے، امیر نواز، غریب نواز، رنج بخش، گنج بخش، اولاد بخش، اور ساریاں تعریفاں میرے سنے اللہ نو سجدیاں پکدیاں اور دی ذات دے لائق ہیں۔ درود و سلام امام الانبیاء، ساری کائنات دے سردار، آمینہ دے لال، ساری کائنات دے سردار، میرے اور تواڈے دلاں دی بہار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاکیزہ اور اعلیٰ ذات گرامی تھی۔ حضرات، دوستو، بزرگوں، قابل قدر معزز ساتھیو، اللہ سبحانہ و تعالی دی خاص رحمت اور نصرت دے نال اج میں تسا احباب دے سامنے عظمت اصحاب دے عنوان تے اپنی لب کشائی کرنا چاہ رہے ہیں۔ اللہ مالک العالم دے سامنے دعا ہے کہ اللہ میں گناہگار دا بیان کرنا تسا احباب دا سماعت فرمانا، اللہ سبحانہ و تعالی اپنی بارگاہ اندر شرف قبولیت عطا فرما دے۔ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ سبحانہ و تعالی نے 63 سال زندگی عطا فرمائی۔ میرے پیغمبر اس کائنات تے تشریف لے آئے۔ آقا علیہ الصلوۃ والسلام دی پیاری زندگی اس دنیا واسطے اللہ سبحانہ و تعالی نے بہترین نمونہ بنایا ہے، اور جو میرے پیغمبر دی زندگی دی اندر آقا دے سنگی تے یار بنے، آقا دے متر تے بیلی بن گئے، وہ سونے پیغمبر تے ایمان لے آیا، سونے نبی دے نال وفاواں کیتیاں، اور جنہ ایمان دی حالت چ رسول اللہ دی زیارت کیتی اور اسی حالت چ اللہ دے نال جا کے ملاقات کر لی، ایسے بندے نو صحابی کہندے نے کہ جیڑا بندہ ایمان لے آئے، رسول اللہ دے نال ملاقات کردا ہوئے اور آقا علیہ الصلوۃ والسلام دے نال محبت دی اندر موت آ جائے، ایسے بندے نو صحابی کہندے نے۔ تے نبی رحمت صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے جڑے صحابی عطا فرمائے، جڑے یار تے متر عطا فرمائے، جڑے سنگی تے بیلی عطا فرمائے، وہ سارے ہی بڑے با کمال، بڑے ہی اخلاق والے، بڑی ہی شرم و حیا والے، بڑے پیارے کردار والے، اور سونے روشن ستارے میرے نبی علیہ الصلوۃ والسلام دے یار اور بیلی بنے۔ اللہ سبحانہ و تعالی نے سارے صحابہ نو، نبی دے یاراں نو، سارے دے ساریاں نو اللہ نے جنت دے سرٹیفکیٹ عطا فرمائے، اپنی رضا اور رحمت دے سرٹیفکیٹ عطا فرمائے۔ انشاءاللہ میں تسا احباب دے سامنے چند ایک باتاں گزارش کرنیاں نے۔ اللہ مینوں حق کہن دی توفیق عطا فرمائے اور میرے سمیت اللہ سبنا نو عمل دی توفیق عطا فرما دے۔ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے کسے ایک صحابی دے متعلق بھی اپنی زبان نہیں چلانی چاہیے یا کسے ایک صحابی دی تبرہ اور بےزتی نہیں کرنا چاہیے۔ اللہ سبحانہ و تعالی نے اپنی رضا اور رحمت دے سرٹیفکیٹ انہاں دیاں جیباں چ پا چھڈے نے، انہاں نو اللہ تعالی نے اپنی رضا اور رحمت دے سرٹیفکیٹ عطا فرما دیتے نے۔ وہ اللہ پاک تے راضی ہو گئے، سونا رب انہاں تے راضی ہو گیا ہے۔ اللہ سبحانہ و تعالی نے انہاں لوکاں دیاں صفتاں قرآن اندر بیان فرمائیاں۔ حضرات دل لگا کے اللہ دا قرآن سماعت فرمانا۔ اللہ سبحانہ و تعالی اپنے پاکیزہ کلام اندر اعلان فرما دے نے، سورۃ الحجرات، اللہ سبحانہ و تعالی نے اعلان فرمایا، اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ اللہ فرما دے نے جدو انہاں لوکاں دے دلاں دی امتحان دی واری آئی، اللہ پاک نے انہاں لوکاں دے دلاں دے امتحان لے کے انہاں لوکاں دے نبی
دے امتحان اللہ نے ڈائریکٹ لے صحابہ دے دلاں نو اللہ نے ڈائریکٹ امتحان لے آئے اللہ اکبر کبیرہ جدوں انہاں لوکاں دے امتحان دی واری آئیے تے اللہ پاک نے انہاں دے دلاں اندر اپنا تقوی پایا اپنا ڈر پایا انہاں ساریاں نو کامیاب پایا کامران پایا اللہ پاک نے انہاں ساریاں نو اپنے اللہ تو ڈرن والا پایا رسول اللہ دا فرما بردار پایا اللہ اکبر کبیرہ صحابہ سارے دے سارے اللہ دے کولوں ڈرن والے صحابہ سارے دے سارے اللہ پاک دے نال محبتاں کرن والے صحابہ سارے دے سارے نبی پاک دے خدمت گزار صحابہ سارے دے سارے جنتی سردار دے جنتی نواب بن گئے اللہ اکبر کبیرہ انہاں تے رب راضی ہویا تے اپنے اللہ تے راضی ہو گئے دھیان کرے گا جے توجہ فرمایا جی میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار خطبہ جمعہ ارشاد فرما رہے نے میرے محبوب نبی منبر تے تشریف فرمانے سونا نبی کہندا اے او میرے سنگیو تے بیلیو بیٹھ جاؤ بیٹھ جاؤ بیٹھ جاؤ بیٹھن دا اعلان فرمایا اے ایک باہر تو آن والا صحابی سونے پیغمبر دا سنگی سونے پیغمبر دا یار سونے پیغمبر دا انج مسجد دی اندر انٹر ہو رہا وے تے اجے جتیاں والی جگہ تے پہنچیا اے سیدنا عبداللہ جتیاں والی جگہ تے آئے نے میرے پیغمبر علیہ السلام دا فرمان پیارے عبداللہ دے کنا نال ٹکرا گیا نا سونے عبداللہ دے کنا وچ میرے نبی دی آواز پہ گئی جدوں سنیا کہ محبوب پیغمبر نے فرمایا کہ بیٹھ جاؤ سارے صحابہ اپنی اپنی جگہ تے بیٹھے نے تے پیارے عبداللہ جتیاں والی جگہ تے بیٹھ گئے ہائے میں صدقے جاواں قربان جاواں میرے پیغمبر دے اشارے تے فوراً بیٹھ گئے اللہ اکبر کبیرہ سونے نبی کہتے ہیں پیارے عبداللہ ایتھے ہی کیوں بیٹھ گئے ہیں جتیاں والی جگہ تے کیوں بیٹھے ہیں ایتھے کیوں بیٹھ گئے ہیں سونے نبی جی میں تہاڈی آواز سنی ہے دل نے گوارا ہی نہیں کیتا ایمان نے گوارا نہیں کیتا کہ عبداللہ اندر بھی آ جائے میرے پیغمبر نے فرمایا عبداللہ اندر آ جاؤ اندر آ رہے نے اس طرح رڑ کے آ رہے نے میرے پیغمبر فرماتے ہیں عبداللہ ایویں کیوں پیا کر دے ہو سونے پیغمبر جی تساں آکھے اندر آ جاؤ پر ایویں آکھیاں کہ کھڑے ہو کے آ جاؤ میں تے تہاڈی فرما برداری پیا کرنا وا میں تہاڈی اطاعت پیا کرنا وا اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوى لهم مغفرۃ واجر